عرفان، جلدی باہر نکل، مینوں ویکھ کے چھپ جانا ایں توں روزانہ، توں ڈرامہ بنایا اے۔ عرفان، کڈا توں ڈھیٹھ بندہ ایں، جے توں میرے کل پیسے نہ واپس کیتے، میں تیرے بوہے تے پولیس لے دیاواں گا۔ او بھائی، توں کی شور مچایا روز میرے گھر دے سامنے؟ لوگ سنن گے، کی سوچن گے میرے بارے وچ؟ او بھائی، مینوں گلاں نہ گھنیاں سنا، ٹھیک اے نا؟ ایہہ گل عرفان نوں پچھ، اوہنے میرے پیسے ادا کرنے نیں۔ اوہ میرے پیسے ادا نہیں کرے گا تے میں پولیس منگاواں گا، تیری عزت وی گئی، اوہدی وی گئی۔ یار، ایہنے تاں میرا وی سر کھادا ہویا۔ اگر ایتھے پولیس آ گئی تے میری کی عزت بچے گی؟ عرفان، باہر آ۔ عرفان، کدوں تک لوکاں کول پیسے لے کے لکدا پھریں گا؟ نال میری وی بدنامی کروا رہیا۔ اج ہی میرا گھر خالی کر۔ سن لیا ای؟ اج ہی۔ ہیلو شفیق، کتھے ایں یار؟ اک منٹ، جلدی گھر پہنچ یار۔ ٹھیک اے۔ یار شفیق، یار میں تاں بڑی بری طرح پھس گیا یار۔ قرضے نے مینوں تباہ کرتا۔ توں کوئی جگاڑ لا یار، مینوں کچھ پیسے دے دے تاکہ میں مصیبت وچ نکل سکاں۔ پیسے؟ یار، پیسے تے نہیں ہن، باقی میں کوشش کرنا۔ یار، توں اک کم کر ہاں، توں اپنے وڈے بھرا نال رابطہ کر، ہو سکدا تیری اوہ مدد کر دیوے۔ شفیق، اوہدی میرے نال گل نہ کر۔ اوہنوں اگر ذرا وی میری پرواہ ہوندی تاں مینوں گھروں نہ کڈھدا۔ میں تے اوہنوں اپنا بھائی نہیں مندا۔ چل عرفان، ٹینشن نہ لے، میں کجھ کرنا۔ عدیل بھائی، عرفان نے لیا ہویا لوکاں کول قرضہ تے ہن اوہ قرضہ واپس نہیں کر رہیا، جیہدی وجہ توں میری محلے دے وچ ہو رہی بدنامی۔ اگر اوہنے کل تک قرضہ واپس نہ کیتا تے میں اوہنوں گھروں کڈھ دینا جے۔ میں صرف تہانوں ایہہ دسن آیا، کیونکہ میں تہاڈے منہ نوں اوہنوں گھر دتا سی کرائے تے۔ اف، یار، بھرا میرا ایڈی مشکل وچ ہے تے پیسے میرے کول وی کونی۔ اوہ قربانی دا جانور کھلا ہے، میں کہنا ایہہ ویچ دینے، چلو اوندا قرضہ تے لہہ جاوے۔ شفیق، تینوں میں اس واسطے سدا سی، تینوں تاں پتہ ہے عرفان تے میرے دوران اختلافات چل رہے نیں تے اوہنوں پیسے دی ضرورت ہے، اوہنے میرے کول لینے نہیں۔ ایہہ پیسے اوہنوں دے دیویں، اوہ تیرے کول لے لوے گا۔ چلو اوندا قرضہ تے لہہ جاسی۔ اینے پیسے تیرے کول کدوں آ گئے؟ شفیق، میرے کول قربانی دا جانور کھلا سی، اوہ ویچ دتا ہے۔ بھائی دی عزت توں ودھ تے کچھ وی نہیں ہوندا، کیونکہ کل میرے کول مالک مکان آیا سی، بڑی بے عزتی کر تے گیا ہے۔ بھائی عدیل، تسی تاں میرا دل جت لیا ہے۔ باقی آہ پیسے میں اوہنوں دے دینے۔ عرفان، ایہہ لے پیسے۔ شفیق، سچ ہی کہندے نیں کہ یار یاراں دے کم آندے نیں، تے توں اج ثابت کرتا یار۔ تے شفیق، واقعی یار خون سفید ہو گئے نیں۔ کی گل، میرے بھرا نوں پتہ نہیں ہونا کہ میں مشکل وچ ہاں؟ بلکہ اگر اوہنوں پتہ لگیا ہونا تے اوہ ہسیا ہونا میرے تے۔ نہیں یار عرفان، ایڈا سخت دل نہ بن۔ اور جیہڑا توں کہنا تیرے اتے ہسیا ہونا ہے، اوہنے سارا کجھ اپنا ویچ وچا کے آہ تینوں پیسے دتے نیں۔ کی مطلب ہے تیرا؟ ایہہ پیسے عدیل نے ہی دتے نیں۔ اوہنے اپنا قربانی دا جانور ویچیا ہے تاکہ میرا بھائی ذلیل تے خوار نہ ہووے، اور توں اوہدے بارے برا سوچ رہیا ہے۔ میرے دوستو، زندگی دی سچائی ایہہ ہی ہے کہ جیہڑا سب توں زیادہ خاموش ہوندا ہے، اوہ ہی سب توں زیادہ قربانی دے رہیا ہوندا ہے۔ بدگمانی رشتیاں نوں کھا جاندی ہے اور حقیقت ہمیشہ خاموشی دے وچ چھپی ہوئی ہوندی ہے۔ کدے وی کسے دے بارے وچ فیصلہ کرن توں پہلے اوہدی کہانی سن لیا کرو۔ شاید اوہ تہاڈے واسطے اوہ کچھ کر رہیا ہووے جیہڑا تسی سوچ وی نہیں سکدے۔